نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب۔ حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ارفع و اعلی بلند و بالا علیم و خبیر سمیع و بصیر ذات کبریاء ہزاراں کروڑاں درود و سلام سید الاولین والآخرین رحمت للعالمین امام الانبیاء والمجاہدین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے واسطے قابل احترام اہل اسلام بزرگوں نوجوان بھائیوں معززات مومنات صالحات عزت مآب میری ماں تے میری بہنوں، کلام رحمان قرآن مجید فرقان حمید دا 13واں پارا سورت دا نام سورہ ابراہیم۔ سورہ ابراہیم دے وچوں کچھ کلمات رب ذوالجلال دے تلاوت کیتے نے۔ میں انشاءاللہ آج جس بات نو سنانا اور سمجھانا چاہنا وہ ہے پیارے مصطفیٰ احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات دے بارے اندر مسلمانوں دے اندر بہت زیادہ غلط عقیدہ پایا جاندہ ہے۔ جیڑے بھی موضوع نو میں تے چھیڑنا اور پڑھنا تے پھر اپنی قوم مسلمان امت وال ویکھنا تو ہر بارے اندر ہی اللہ رسول دا پیغام ہو رہے اور ساڈا مسلمانہ دا او دے بارے اندر عقیدہ نظریہ ہو رہے۔ تو معجزہ کی ہوندا ہے؟ جس کام نو ساری کائنات دے لوگ مل کے کرن کولوں عاجز آ جان، بے بس ہو جان، او کام صرف اور صرف کر سکدا ہے اللہ۔ تو پھر نبیاں کولوں معجزے کس طرح ہوندے نے؟ اللہ اپنے رسولاں اپنے پیغمبراں اپنے نبیاں دی صداقت انہاں دی سچائی انساناں دے کولوں منوان واسطے اپنے پیغمبراں نو اللہ معجزات عطا فرماندے نے۔ او دے اندر زبان پیغمبر دی، ہاتھ پیغمبر دا، اور اس کام نو کرنا، اس کام دا ہونا ایک قدرت رب ذوالجلال دی۔ یعنی کہ اللہ انساناں کولوں اپنے نبی دی نبوت نو منوان واسطے نبی دے ہاتھ وچوں معجزہ کرواندا ہے تاکہ اس علاقے دے لوگ، اس نبی دے سامنے آن والی قوم
انہوں اس بات دا یقین ہو جائے کہ چونکہ آ کام جڑا اس نبی نے کر کے وکھایا ہے اے کام کسے انسان دے اختیار وچ نہیں، اے تے رب دی قدرت ہے، تو لہذا اس نبی دے ہتھوں اس انسان دے ہتھوں آ کام جڑا ہو رہا ہے، لہذا اس بات اندر شک کو نہیں کہ قدرت رب دی ہے، اے رب دا نبی ہے، رب دا پیغمبر ہے، رب دا رسول ہے، تو تا واسطے اے دے زبان وچوں الفاظ نکلے، اللہ نے پورا کر کے وقاتا، انہیں ہاتھ لایا وہ چیز اس طرح ہو گئی، تو ثابت ہویا کہ واقعتاً اے شخص اللہ دا سچا نبی ہے۔ اے لوکاں کولوں منوان واسطے اللہ اپنے رسولاں نو معجزات عطا فرماندے نے، تو میں بھی اپنے آقا و مولا امام الانبیاء خاتم الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات اپنے بزرگاں پراواں مسلماناں نو سنانا چاہنا اور عقیدے دی خرابی دور کرنا چاہنا اور اپنے مصطفیٰ دی اپنے پیارے نبی دی عظمت اور شان اس دی بزرگی بیان کرنا چاہنا، تو اے دے واسطے پہلے رب دے قرآن دیاں آیتاں، کافراں دے مطالبے، نبیاں دا جواب، اے گلاں سناواں گا انشاءاللہ، تاں جا کے تواڈے سامنے معجزات دی حقیقت واضح ہوئے گی۔ تو ایس خطبے دے اندر تے شاید نبی مکرم دے معجزات دا تذکرہ نہ آ سکے، لیکن اج آپ دے معجزات نو سمجھان واسطے میں نہیں رکھن لگا۔ اللہ سانو سب نو اپنے عقیدیاں نو اسلام دے قرآن دے سنت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے۔ تو اللہ پاک نے سورہ ابراہیم اندر فرمایا الم یاتکم نبأ الذین من قبلکم، کہ اے میرے پیارے مصطفیٰ تواڈے کول حالے نہیں آئے انہاں لوکاں دے واقعات جڑے تواڈے تو پہلے ہو گزرے نے، اور وہ کون سن؟ قوم نوح و عاد و سمود، عاد قوم دے، نوح علیہ السلام دی قوم دے اور سمود دی قوم دے واقعات، کہ انہاں نے اپنے نبیاں نال کی سلوک کیتا۔ نوح علیہ السلام آئے اور نہ آکھیا میں اللہ دا رسول ہاں، قوم نے کی سلوک کیتا۔ ایسے طریقے نال عادیاں وال اللہ دا نبی آیا، سمود وال آیا، انہاں نے اپنے اپنے نبیاں نال کی سلوک کیتا۔ اے واقعات تواڈے کول نہیں پہنچے، میں اللہ میرے مصطفیٰ تانوں سنا رہا۔ وَمِن بَعْدِهِمْ وَالَّذِينَ مِن بَعْدِهِمْ، اور انہاں لوکاں دے جڑے انہاں تو بعد وچ بھی نبی آئے نے اور انہاں دیاں قوماں نے انہاں دے واقعات دا خلاصہ کیے، ذرا غور فرمانا۔ فرمایا کوئی نہیں جاندا لا یعلمہم الا اللہ، انہاں سارے نبیاں دے، نبیاں دیا امتاں دے، انہاں نال ہون والے سلوک دے واقعات کو نہیں جاندا الا اللہ، پر کون جاندا ہے؟ اللہ۔ ہن اللہ نے گل شروع کرتی، فرمایا جاءتہم رسلہم بالبینات، اے میرے پیارے میں جنہ قوماں دا، جنہ نبیاں دا، امتاں دا تذکرہ سنان لگا، میں تیرا رب میرے پیارے مصطفیٰ تیرے ہوتے اپنا قرآن نازل فرما کے جڑے پہلے گزرے ہوئے لوکاں دا، امتاں دا، نبیاں رسولاں دا تذکرہ، انہاں دے تذکرے دا انداز کیسا ہے؟ جاءتہم رسلہم بالبینات، انہاں لوکاں کول، انہاں قوماں کول آئے اللہ دے نبی، تے کیویں آئے؟ بالبینات، معجزات لے کے آئے، اپنے نبی ہون دیاں دلیلاں لے کے آئے، انہاں نے اپنی اپنی قوم کو لا کے اپنے نبی ہون دیاں دلیلاں پیش کر دتیاں۔ اپنے نبی ہون والا
اپنا سارے دا سارا معاملہ اللہ دی طرفوں نبوت والیاں نشانیاں انہاں قوماں دے سامنے انہاں پیش کیتیاں تے قوماں قبیلیاں والیاں لوکاں نے نبیاں دیاں نشانیاں ویکھ کے بجائے انہاں دی نبوت دا اقرار کرن دے الٹا کیسا انداز اختیار کیتا فردو ایدیہم فی افواہہم جدوں آن والے نبیاں نے اپنے معجزے وخائے دنیا حیران پریشان ہو کے نبی منن دے بجائے پیغمبر منن دے بجائے اللہ دا رسول منن دے بجائے انہاں لوکاں نے نبیاں دے معجزات ویکھ کے اپنے ہاتھ اپنے منہ وچ پا لے فردو ایدیہم فی افواہہم انہاں نے نبیاں دے انوکھے انوکھے معجزے ویکھ کے حیران پریشان ہو کے اپنیاں انگلاں اپنے منہ چ پا کے دنگ رہ گئے اپنے عام ماحول والا انداز جدو بندہ حیران ہو جائے ششدر رہ جائے دنگ ہو جائے تے او دا انداز کیسا بندا ہے اپنی انگل منہ چ پاندا ہے ہاتھ منہ تے رکھدا ہے ہیں اوے اے کی ہو گیا بڑی عجیب گل ہے تو رب دا قرآن سورت دا نام ابراہیم اللہ فرماندے نے فردو ایدیہم فی افواہہم انہاں نے میرے رسولاں دے معجزات ویکھ کے اپنیاں انگلاں اپنے ہاتھ اپنے منہاں چ پا لے وقالو انا کفرنا بما ارسلتم بہ اور انہاں نے جواب اندر اپنے اپنے قوم نے اپنے اپنے رسولاں نو جواب اندر کیا کفرنا بما ارسلتم بہ تسی جیڑیاں نشانیاں لے کے آئے ہو رسول بن کے آئے ہو کفرنا اسی انہاں دا انکار کرنے کفر کرنے جاؤ نہیں من دے بلکہ انہاں دا اعلان ہویا وَإِنَّا لَفِي شَكٍّ مِّمَّا تَدْعُونَنَا إِلَيْهِ مُرِيبٍ آکھن لگے اسی شک کرنے جو تسی لے کے آئے ہو اسی انہاں دے بارے اندر اے نہیں من دے کہ تسی اللہ دے نبی ہو اے تواڈے معجزات نے بلکہ انہاں کیا سانو شک وے تسی تے جادوگر ہو تسی جادو دے نال ساریاں نشانیاں وکھا کے سانو اپنے پیچھے لانا چاہندے ہو اور آکھیا کہ کافراں نے قالو ان انتم الا بشر مثلنا اوے اسی تواڈے تے ایمان کیویں لے آئیے اسی تانوں اللہ دا نبی پیغمبر رسول کیویں من لئیے حالانکہ تسی تے ساڈے ورگے بشر جے قرآن دے کلمات دوست رب دا واسطہ جے اپنے دماغ دیاں ٹیپاں اندر ریکارڈ کر لو قالو جمع دا لفظ ساری قوم نے آکھیا جیڑا نبی جس قوم وال گیا ساری قوم نے کی آکھیا قالو ان انتم الا بشر مثلنا اور تسی تے ساڈے ورگے بشر جے ساڈے ورگے انسان جے جویں دے اسی اوویں دے تسی جویں اسی کھانے ہاں تسی کھاندے ہو اسی پینے ہاں تسی پیندے ہو ساڈیاں شادیاں تہاڈیاں وی شادیاں ساڈیاں اولاداں تہاڈیاں وی اولاداں اسی تانوں نبی نہیں مندے چونکہ تسی انسان جے اللہ اکبر اللہ تیرے قرآن دیاں عظمتاں کیسیاں نے اللہ کھول کھول کے کافران دے اعتراض تے عقیدے بیان کر رہا ہے ان انتم الا بشر مثلنا تريدون ان تصدون اما كان يعبد آباؤنا اور تسی تے چاندے جے سانو منع کر دیو سانو روک دیو انہاں دی پوجا کولوں انہاں دی عبادت کولوں جنہاں دی پوجا تے عبادت ساڈے دادے پردادے کردے آئے نے تسی انہاں دے کولوں سانو روکن واسطے آئے جے ہن لو اعلان ساڈا کیے فاتونا بسلطان مبین اگر تسی واقعہ سچے نبی جے پھر جیڑی اسی ڈیمانڈ کرنے ویسا معجزہ وکھاؤ ساڈی جو ڈیمانڈ ہے نا جو اسی آکھیے انج کر کے وکھاؤ
جو اسی کہنے ابھی انج کر کے وکھا جے نبی ہے تے آ کر کے وکھا دے. جی میرے مصطفیٰ نو کافر آکھیا، ابو جہل اینڈ کمپنی نے آکھیا جے واقعہ ہے محمد اللہ دا سچا نبی ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، پھر اس طرح ہونا چاہیے آسمانہ دا چند دو ٹوٹے کر کے وکھا، اسی من لواں گے. کافراں دے ذہن اندر گند کی سی، آکھن لگے بندہ جادوگر ہے، جادو کر لیندا ہے، جیڑا بندہ اے دے کول آئے اونوں جادو کر لیندا ہے، درختاں تے جادو کر لیندا ہے، پتھراں تے جادو کر لیندا ہے، اور جدھر نوں منہ کردا جاندا ہے بہت بڑا جادوگر ہے. اپنے جادو دے زور نال زمین دیاں ساریاں چیزاں اپنے حق اندر کیتی جاندا ہے. ساریاں مل کے مشورہ کیتا آسماناں تے محمد دا جادو نہیں چل سکدا، تے آؤ نا سارے مل کے لو بھی اج رولا مک جانا ہے. اسی مطالبہ کرنے کہ آسمانہ دا چند دو ٹکڑے کر کے وکھا دے. اگر چند دو ٹوٹے ہو گیا اسی من لواں گے واقعہ تو اللہ دا سچا نبی ہے. تو ایمان والیو میرے پیارے مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو رب العالمین نے فرمایا اپنا فرشتہ کل کے میرے سونیا ساری قوم والیاں نو کٹھا کر لے، رات دا سما ہوئے ذرا مکے تو باہر چلا جا، ساری قوم نو جمع کر لے، آسمانہ دے چن وال انگلی دا اشارہ سونیا تو کر دیویں، چن دو ٹوٹے میں کر دیاں گا. راتاں پہ گئیاں، مکے دی دنیا کٹھی ہو گئی، سارے جناب تماشائی بن کے، اور وچوں کی آدھے نے اج لگو نا پتا بڑا ایتھے تو جادو چلا لیندا ہے، اج نتارے نہیں ہو جان گے، اج دودھ پانی وکھرا ہو جائے گا، اج کھوٹا کرا وکھرا ہو جائے گا. ایویں نے لوکاں نوں پاگل بنایا، پیچھے لایا میں نبیاں لا ایدا جادو آسمان تے چلنا کو نہیں، ایدا جادو چن تے چلنا کو نہیں. اج دی نبوت والا قصہ ہی پاک ہو جائے گا. اللہ اللہ آئے کافر اور اللہ دے پیارے مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی آئے، ابو جہل بھی آیا، اتبا بھی آیا، شیبہ بھی آیا، دوجے بھی آئے، آ کے آکھن لگے ہاں بھی شیرا جوانا ساڈیا پترا پتیجیا اج ذرا سانو چند دو ٹوٹے کر کے وکھا، اسی ہنے تیرا کلمہ پڑھ لواں گے. تو میرے پیارے مصطفیٰ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے فرمان نال حکم نال اپنی مبارک انگلی اس طرح کر کے اٹھائی، چل رب العالمین نے دو ٹوٹے کر دیتا، ایک ادھر چلا گیا ادھر چلا گیا، اور کناں نو اللہ نے توفیقاں نصیب فرمائیاں، کئی تے اوتھے کلمہ پڑھن والے بن گئے، مصطفیٰ دی امامت آپ دی نبوت ایمان لے آن والے بن گئے، کئی تے اسے میدان اندر کھڑوتے پکار اٹھے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. کئی نے تے گواہیاں دیتیاں کہ اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، اور اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے سوا کو اللہ دا سچا نبی نہیں. لیکن کفر دا امام ابو جہل پھر بھی اوتھے انکار کر گیا، اوتھے بھی آکھن لگا نا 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 تیرا تے جادو آسمانہ تے بھی چل گیا ہے. اور لوگوں ذرا غور فرمانا، اینو کہندے نے معجزات مصطفیٰ، اور حدیث اندر ہونے پردہ پردہ میں آیا ہاں، آپ جا رہے نے، ایک جنگلی پینڈو بدو جیا کالا کلوٹا بندہ آیا، آپ نے پوچھا کدھر جانا ہے، کہندا اپنے مکان وال جا رہے ہاں. میرے پیارے مصطفیٰ نے فرمایا اگر میں تانوں پلائی دی بات نیکی دی بات سناواں سنے گا؟ او جنگلی بندہ پینڈو کہن لگا ہاں بھی سنا. میرے پیارے مصطفیٰ نے او دے سامنے اسلام دی دعوت پیش کی تھی، اللہ دی بڑائی کی بریائی دیاں باتاں رکھیاں، اور آپ نے فرمایا انی رسول اللہ، آ میں گلاں تینوں تاں کہنا وا عرشاں والے رب نے مینوں اپنا محبوب بنا کے ساری کائنات دے انساناں وال بھیجیا ہے، میں اللہ دا رسول بن کے پیغمبر بن کے آیا وا. تے او پینڈو جنگلی آکھن لگا
اس بات دی گواہی کون دیندا ہے؟ میرے پیارے آقا نے فرمایا او جڑا درخت پراں کھڑوتا ہے آ وچارے کھاڑا جیا وگدا ہے پرلے پاسے جڑا درخت کھڑوتا ہے، اگر یہ گواہی دے تے من لیں گا؟ وہ کافر کہندا ہاں میں من لواں گا۔ میرے پیارے مصطفیٰ نے اشارہ کیتا، او تو درخت ٹردا ٹردا پیارے مصطفیٰ دے سامنے آ گیا۔ آپ نے فرمایا درختہ ذرا گواہیاں تے دے، میں اللہ دا نبی ہاں کہ نا؟ رب اکبر دی قسم 3 مرتبہ اس درخت نے اپنی زبان وچوں آکھیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ او بندہ اسی ویلے حیران پریشان ہو کے آپ نو نبی من کے آکھن لگا یا رسول اللہ میں اپنے خاندان قبیلے وچ جان لگا واں، انہاں نو اسلام دی دعوت پیش کراں گا، اگر انہاں من لیا تے ٹھیک ہے، ورنہ میں گھر بار چھڑ کے کلا تیرے دردا فقیر بن جاواں گا۔ اللہ اکبر۔ اسی طرح اس طرح لوگ کلمہ پڑھ دے، مصطفیٰ دے موجزے ویکھ دے اور آپ دے نال رہن والے بن جاندے۔ اسی طرح جویں اے کہندا پیا ہے پینڈو جے میرے خاندان والیاں نے میرے گھر بار والیاں نے اسلام قبول کر لیا پھر تے اللہ دے نبی ٹھیک ہے، اگر وہ کافر ہی رہن گے میں گھر بار چڑھ کے تیرے دوارے تے در تے آ جاواں گا۔ اسی طرح بڑے بڑے صحابہ حضرت بلال بھی آئے، آپ دے غلام بن گئے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھیا، پھر ساری دنیا چھڑ کے ہر ویلے پیارے مصطفیٰ دے پیچھے پیچھے چلن والا نال نال رہن والا بن گیا۔ کسی نے پوچھا ابو ہریرہ تو سارے صحابہ نالوں زیادہ مصطفیٰ دیاں حدیثاں دا حافظ کیویں بن گیا ہے؟ عرض کردے نے میرے دوستا لوکی کاروبار کردے سن، لوکی بیویاں بچیاں جا کے بیٹھ جاندے سن، لوگ اپنیاں دکانداریاں تے زمیناں کھیتیاں کردے سن۔ جدوں تو میں کلمہ پڑھیا میں ساری دنیا پلا کے مدینے والے دے پیچھے پیچھے رہندا سا، آپ گھر چلے جاندے میں آپ دے دروازے تے چوکیدار بن کے بہ جاندا سا، آپ جدوں گھروں باہر نکل دے میں آپ دے نال نال رہندا، جو پھل تے موتی پیارے مصطفیٰ دی زبان وچوں کردے سن میں اپنی چولی پاندا رہندا۔ اے ہوئی وجہ ہے کہ سارے صحابہ نالوں ابو ہریرہ مصطفیٰ دی حدیثاں دا حافظ الحدیث بن گیا۔ اس لیے کسی شاعر نے آکھیا ہے صحابہ دی شان اندر جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے، نیوں دا مانا دوستی محبت، جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے، چوری پھیر محبتاں ساریاں تے کملی والے تو ہو فدا بیٹھے، چھڈ حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوے تے پا بیٹھے، اونا لینا کی ہور خدا کولوں جڑے لب محبوب خدا بیٹھے۔ اللہ اکبر۔ تو دوستو غور فرمانا اے پیارے مصطفیٰ دے معجزات نو بیان کر رہے ہیں۔ کالا کلوٹا جانگلی اسے ویلے کلمہ پڑھ لیندا ہے، آپ دا غلام بن جاندا ہے، تو اینو کہندے نے نبیاں نو اللہ معجزات عطا فرماندا ہے۔ تے معجزات اندر مسلماناں نو غلطی کی لگی ہے، مسلمان سمجھ دے نے اے جو کچھ ہوندا ہے نبی اپنی قدرت نال طاقت نال مرضی نال کردا ہے۔ آ خرابی مسلمانوں ساڈے چ پیدا ہو گئی، اسی نبیاں دے بارے اندر معجزات نو سن کے سمجھ کے اے عقیدہ بنا لیا کہ ساریاں اے طاقتاں اے چندوں ٹوٹے کرن والیاں، پتھراں نو بلان والیاں، درختاں نو بلان والیاں، بکو روڑاں نو کلمے پڑھان والیاں، اے ساریاں طاقتاں نبیاں دے کول ہوندیاں نے۔ میں مصطفیٰ دے معجزات نو بیان بھی کردا جاواں، نال اپنے ویرو اپنے عقیدیاں اتے صفائی والی نظر بھی پھیردا جاواں۔ آؤ نا رب دا قرآن
قرآن کہہ رہا ہے پہلے نبی آئے تے قوماں نو آ کے انہاں معجزات وکھائے تے قوماں نے انکار کر دیتا تے آکھیا کی قالوا ان انتم الا بشر مثلنا، تسی تے ساڈے ورگے بشر جے انسان جے، جاؤ چلے جاؤ، اسی تہاڈی نبوت نو مندے نہیں۔ لیکن نبیاں نے جواب اندر آکھیا کی قوم نے آکھیا فاتونا بسلطان مبین، اگر تسی واقعہ رب دے رسول تے نبی جے تے آ جڑے معجزات تسی وکھاندے ہو اے نہیں جیڑی ڈیمانڈ اسی کرنے آ او وکھاؤ، ساڈی مرضی دا معجزہ وکھاؤ۔ تے اللہ دے نبیاں نے جواب اندر انہاں لوکاں نو کافراں نو آکھیا کی فرمایا، سنو رب دا قرآن، اللہ دا قرآن بیان کردا ہے قالت لهم رسلهم ان نحن الا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده۔ اور ٹھیک ہے ساڈی قوم والیو تواڈے اعتراض اپنی جاتے نے، لیکن حقیقت اے وے نحن الا بشر مثلکم، اسی تے واقعی تواڈے ورگے انسان واں، شک کوئی نہیں تواڈے تے ساڈے اندر بناوٹ اندر تخلیق اندر خاندان اندر قبیلے اندر کوئی فرق نہیں، اسی بھی آدم دے بیٹے انسان واں، لیکن سانو اللہ نے شان تے مقام کی عطا فرمائے نے۔ اللہ جنہاں نو چاہندا ہے اپنے بندیاں چوں اپنا احسان کر کے نبوت دے تاج پہنا دیندا ہے، اللہ دی نظر انتخاب، اللہ جنہاں نو چاہندا ہے من اپنا احسان کر کے نبی بنا دیندا ہے، رسول بنا دیندا ہے، پیغمبر بنا دیندا ہے، دین دے چھڑدا ہے، کتاب دے چھڑدا ہے، شاناں تے مقام اللہ اپنے بندیاں چوں جنہاں نو چاہندا ہے دے چھڑدا ہے۔ وما کان لنا ان ناتیکم بسلطان، تے تسی جڑا کہندے جے ساڈی مرضی دے مطابق معجزہ وکھا، تے اللہ دا قرآن نبیاں دی زبان والا کلمہ قرآن بنا کے اپنے سونے مصطفیٰ تے نازل فرمایا وما کان لنا، اور نبیاں نے آکھیا ساڈی قوم والیو ساڈے اختیار وچ نہیں جے ناتیکم بسلطان کہ اسی تانوں اپنی مرضی نال کوئی معجزہ وکھا دئیے، لیکن کیے الا باذن اللہ، اذن دا معنی اجازت، الا باذن اللہ، پر جی دی اللہ سانو اجازت دے وے، جڑا اللہ فرمائے میرے نبی ہاتھ تو لا دے انج میں کر دیاں گا، اے میرے سونے مصطفیٰ اپنی زبان وچوں درخت نو تسی کہہ دیو اینو بلا میں دیواں گا، میرے سونے مصطفیٰ درخت نو اشارہ تسی کر دیو زمین وچوں ٹور کے تواڈے قدماں چ میں لے آواں گا، ناتیکم بسلطان الا باذن اللہ، اسی اپنی مرضی نال معجزے نہیں وکھا سکدے، پر اللہ دے حکم نال اللہ دی اجازت دے نال اللہ دی مرضی نال وکھا سکنے ہاں۔ ہن آ ذرا رب دے قرآن دا ایک ہور مقام سنو، سورہ الرعد، یہ بھی 13واں پارا، کافراں نے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تے فتویٰ لا دیتا، فتویٰ کیے آندے کی نے وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً وَمَا كَانَ لِرَسُولٍ أَن يَأْتِيَ بِآيَةٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ۔ اللہ فرماندے نے میرے مصطفیٰ تواڈے تو پہلے بھی جن رسول آئے، تواڈے تو پہلے جن بھی پیغمبر آئے وہ سارے کی سن وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا، وہ بھی بیویاں والے سن۔ پتہ لگیا کافراں دا میرے مصطفیٰ تے اے بھی اعتراض سی
تیریاں تے بیویاں نے، تیرے تے بیٹے نے، تیریاں تے بیٹیاں نے، تیری تے اولاد وے، تیرے تے بچے نے، تو کہنا میں رب دا رسول ہاں لیکن تو تے شادیاں کیتیاں ہویاں نے، تو آنا میں رب دا نبی ہاں اور تو تے کھاندا پیندا بازاراں دے ٹرنا پھرنا ہے، اسی رسول نہیں من دے۔ اللہ نے قرآن اتار کے فیصلہ سنایا، اوے کافرو بے ایمانو، میرے مصطفیٰ کو پہلے جن رسول آئے وہ سارے دے سارے کی سن، لہم ازواجن وہ بھی بیویاں والے سن، وذریہ وہ بھی اولاداں والے بال بچیاں والے سن، وما کان لرسول ان یاتی بآیۃ، اور کسے رسول دے اختیار اندر نہیں کہ قوم نو کوئی معجزہ وخا دے وے، الا باذن اللہ، پر اللہ دے حکم نال ہی نبی پیغمبر رسول معجزے وکھاندے نے۔ بات بھائیو بات کی ثابت ہوئی، قرآن نے واضح کی کیتا، پہلے نبیاں تے مصطفیٰ نو من والیاں دے بجائے انکار کرن والیاں دے اعتراض کی سن۔ پہلا اعتراض سب نالوں وڈا، تسی ساڈے ورگے انسان جے، تسی بھی کھاندے جے، تسی بھی پیندے جے، تہاڈیاں بھی شادیاں، تہاڈیاں بھی بیویاں، تہاڈے بھی بچے نے، تسی بھی سوندے ہو، تسی بھی جاگدے ہو، ایسے جڑے ساڈے ورگے انسان ہون، بیویاں بچیاں والے ہون، اسی انہاں نو رسول نہیں مندے، تے جڑے ساڈی ڈیمانڈ دے مطابق فوراً معجزہ نہ وخان، اسی انہاں آخی مصطفیٰ دی کردہ ہے، اور نبی تے بشر ہو ہی نہیں سکدا۔ ایتھوں تک لوکاں نے ظلم کر چھڑیا، جدوں لوکاں نے آکھیا کہ پیارے مصطفیٰ انسانی شکل اندر آئے، انسان بن کے آئے، آپ دے ابو دا نام، آپ دے ابو جان دا نام حضرت عبداللہ ہے، آپ دی پیاری امی جان دا نام حضرت آمنہ ہے، آپ سوار والے دن پیدا ہوئے، آپ دی دائی حلیمہ ہے، او دا دودھ آپ نے پیتا ہے، ساریاں گلاں دسیاں تے ساڈی قوم دے مسلماناں نے جواب اندر آکھیا، آپ شکل دیتے انسانی بن کے آئے نے پر اندروں تے آپ نوری نے۔ اور دوستو بزرگو، اللہ دا واسطہ دے، اساں کی کیتا، کافراں نے جیڑا عقیدہ رکھیا، عقیدہ اساں بھی او رکھیا، انہاں نبیاں نو بشر منیا تے نبوت دا انکار کر دتا، اساں اپنے مصطفیٰ نو نبی من لیا تے بشریت دا انکار کرتا، قلعہ اوتھے سوئی اوتھے ونڈ کرو نا اپنی اور انہاں لوکاں دے عقیدے دی ونڈ کرو، سوئی اوتھے ہی 12 بجے تے ہی۔ انہاں کیا کہ چونکہ انہاں دے سامنے نبی موجود سن، مصطفیٰ پیدا ہوئے، حلیمہ مائی لے کے گئی، آپ نے دودھ پیتا، آپ بچپن اندر، پھر جوانی اندر، پھر شادیاں کیتیاں، پھر بڑھاپے اندر، چونکہ آپ دی پوری 40 سالہ زندگی مکے والے دے سامنے سی، لہذا انہاں اے تنا آکھیا کہ تو بشر نہیں، انہاں اے کیا کہ تو بشر ہے، لہذا بشر نبی نہیں۔ ہن اساں کی آکھیا کہ پیارے مصطفیٰ نبی تے ہیں پر بشر نہیں، دسو اپنے اپنے دل و دماغ کو سوال کر کے، کیا ساڈا اور مکے والی کمپنی دا عقیدہ اکو نہ بن گیا؟ اور لوگو اللہ دا وعدہ، دوجی بات تے غور کرنا، کافراں دا عقیدہ جڑا نبی ہوئے شادی نہیں کرنی چاہیے، اور شادی کرنا نیکاں بندیاں دا کام نہیں، اور نہ شادیاں کولوں دور رہنا چاہیے، بیویاں کولوں دور رہنا چاہیے، لیکن اللہ دا قرآن کہندا ہے جن بھی نبی آئے سارے شادیاں کرن والے، ساریاں دیاں اولاداں سن، ساریاں دیاں بیویاں سن، ساریاں دے بچے سن۔ اسی طرح میرے پیارے مصطفیٰ نے 11 شادیاں کیتیاں، آپ نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں، 4 بیٹے بھی عطا فرمائے، آپ دی بیٹی وچوں فاطمہ وچوں سارا سیداں دا خاندان، جگہ جگہ تے بورڈ لگے نے سادات دے قاشانیاں دے سجداں دے، جڑے جعلی نے جعلی، جڑے اصلی سید نے مننا پائے گا میرے مصطفیٰ دی بیٹی فاطمہ دے خاندان وچوں نے۔ اور دوستو ثابت ہویا میرا پیارا مصطفیٰ بھی بیویاں والا، بچیاں والا، اولاداں والا سی، تو کافراں دا عقیدہ کی اور شادیاں کرن والا، بیویاں کول جان والا نبی نہیں ہو سکدا، نیک نہیں ہو سکدا۔ ہن ایک خرابی تھوڑی تھوڑی ساڈے وچ بھی آ گئی، اسی
بھی کہنے او فلانا بندہ جیڑا ہے او ساری عمرہ جتی ستی رہا ہے، ویاہ کیتا ہی نہیں، بڑی کرنے والا، بڑی کرنے والا، او بندہ بڑا شان والا ہے، او تے ولید دیاں چوٹیاں نو کراس کر گیا ہے، او دے نال دا ولی تے پورے پاکستان چ نہیں۔ کیوں بابا جی، کیوں بھائی جان، کیوں خالہ جی؟ او بھائیا اس لئی ویکھو اونے پوری زندگی بیوی دا منہ نہیں ویکھیا، او بیوی دے قریب نہیں گیا، اونے شادی نہیں کیتی، اونے ساری زندگی اللہ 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 تے گزار چھڈی، ثابت ہویا بہت بڑا ولی ہے۔ کئی بیبیاں کواریاں بیٹھیاں نے اور محلے داراں تے علاقے والیاں بیبیاں نہیں او دے کول پھوک مرا، نہیں اپنے پتر نو او دے کول دم جھاڑا کرا، او جتی ستی ہے، او تے کواری بیٹھی ہے، اونے شادی نہیں کی تھی، اللہ نال لا کے بیٹھی ہے۔ لوگوں، بزرگوں، جوانوں، ماں بہنوں، رب دا واسطہ جے اے کوارا رہنا، شادیاں نہ کرنا اور شادی نہ کرنو اجر سمجھنا، ثواب سمجھنا، نیکی سمجھنا، اے میرے مصطفیٰ دا تے رب دے قرآن دا طریقہ نہیں۔ بلکہ حدیث وچ آندا ہے 3 صحابی پیارے مصطفیٰ دے در تے آئے، دروازہ کھٹکھٹایا، اندروں آواز آئی کہ اللہ دے نبی موجود کوئی نہیں۔ انہاں تنہاں نے باہر کھڑو کے آپس گٹ مٹ کیتی، اندروں پیارے مصطفیٰ دی زوجہ محترمہ اما عائشہ رضی اللہ تعالی سن رہیاں نے۔ آپ کو کچھ سوالات کرنے واسطے آپ دے 3 دیوانے پروانے آئے سن، لیکن جدوں اندروں جواب آیا امی جان والوں کہ آقا گھر اندر موجود کونی، یہ تینوں صحابی باہر کھڑے ہن گلاں کردے نے، آکھن لگے امی جان سانو پیارے مصطفیٰ دی زندگی دے بارے اندر دسو، اور سوال کیتی گئے۔ امی جان دسی گئیاں کہ آپ نفلی روزہ بھی رکھ دے نے، جمعرات دا روزہ، سوار دا روزہ، ہر مہینے دے چند دی 14 15 16 دا روزہ آپ روزے بھی رکھ دے نے، آپ رات نو سوندے بھی نے، آپ جاگ دے بھی نے، تہجد دی نماز بھی پڑھ دے نے، آپ دیاں ساریاں رات دیاں کر دیاں جو جو سنتا سن اما جان نے بیان کیتیاں۔ ہن انہاں تنہاں نے آکھیا آپ تے بخشے بخشائے نے، پھر آپ نفلی روزے رکھ دے نے، آپ تے بخشے بخشائے نے، پھر راتاں نو جاگ دے نے، آپاں تے گنہگار عام انسان وا۔ ہن تنہاں نے آپس اندر پکیاں سلاواں کی کیتیاں۔ ایک آکھن لگا لے بھی دوستا آپ اج فیصلہ کر لیا ہے، پوری زندگی کوارے رواں گے، نہ ویاہ کراؤ نہ وقت پاؤ، دم دا دم دھوکا نہ غم، دما دا مست کلندر کھاؤ پیو رب رب کرو۔ ایک وقت جناب ادھروں نہانا چیکدا ہے، ادھروں بیوی کہندی مولوی صاحب سبزی لے کے آئی، ادھروں مہینہ ختم ہو گیا جناب آٹا مک گیا ہے، لہذا ویاہ کرانا ہی نہیں، رولا نبڑے سارا۔ دوجا کہن لگا سن دوستا جی تیرا فیصلہ میں ویاہ نہیں کرانا تے میرا فیصلہ سن، اج تو بعد میں رات نو سونا ہی نہیں، پوری رات ہی رب رب کرانگا۔ ہن تیجا کہن لگا جے تسی دو اینج کر دے میرا اعلان سن لو، میرا اعلان ہے وے میں ساری زندگی روزے ہی رکھاں گا، کدی چھڈاں گا نہیں۔ تنہاں نے گلاں کیتیاں تے اپنے اپنے گھراں نو چلے گئے۔ بعد وچ تشریف لیا میرے پیارے مصطفیٰ تو میری پیاری امی نے اپنے سر دے سائیں نو، اپنے تاج نو، اپنے مصطفیٰ نو، رب دے حبیب نو، آپ دے سارے دیوانے پروانے صحابہ دیاں گلاں سنا دتیاں۔ یا رسول اللہ 3 بندے آئے، انہاں سوال کیتے، میں جواب دیتے، ہن انہاں نے تواڈے در تے کھڑو کے، تواڈے دوارے تے کھڑو کے مشورے کیتے تے چلے گئے۔ اور لوگوں کان کھول کے سن لو، میرے پیارے مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں نو بلایا اور آپ نے بلا کے فرمایا صحابہ سن لو، میں اللہ دا نبی ہاں، رب دا سب نالوں پیارا ہاں، پھر بھی میں شادیاں کیتیاں نے، اور سنو میرے دوستو میرے صحابیو، میں اللہ دا نبی اللہ دا رسول بڑیاں شانہ والا وا، میں پھر بھی روزے نفلی رکھنا ویاں تے چھڑنا ویاں، میں آج رات نو سونا ویاں تے جاگنا ویاں۔ ہن آپ نے آخری کلمہ کی فرمایا، آپ نے فرمایا النکاح سنتی فمن راغب سنتی فلیس منی۔ اور کان کھول کے سن لو میرے تابعدارو، نکاح کرنا میری
دی سنت ہے، شادی کرنا میرا طریقہ ہے، جڑا میرے طریقے تو سنت تو منہ موڑے گا او دا میرا امتی تے نبی ہون والا کوئی رشتہ نہیں۔ بھائیو ثابت کی ہویا عقیدہ جو ساڈے اندر آ گیا ہے کہ فلانا جتی ستی انہیں شادی نہیں کیتی، رب دی قسم سوچ ساڈے اندر بھی ادھروں مکے والوں آئیے، نہ قرآن دیندا نہ کالی کملی والے آقا دا فرمان دیندا ہے۔ اللہ ساڈے سب دے عقیدے اندر اسلام دی سچائی پیدا فرما۔ تو آ لوگوں نال نال تھوڑی جی صفائی کی میں اپنے آپ دی اپنے پراواں دے عقیدیاں دی۔ آؤ ذرا اگلی بات سنائیے۔ ہن نبیاں پیغمبراں نے آکھیا اسی اپنی مرضی نال معجزے نہیں وکھا سکدے، ہن خاص کر کے میں اپنے کالی کملی والے آقا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جو کافراں مطالبے کیتے، ذرا رب دا قرآن سنانا۔ عرشاں والے رب نے مکے والیاں دے مطالبات دی پوری لسٹ اپنے قرآن وچ نازل فرمائی۔ سورۃ دنا بنی اسرائیل، رب دے قرآن دا 15واں پارا، رب العالمین فرماندے نے کہ میرے سونے مصطفیٰ اے کافر تینوں کی آندے نے، وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا، اور آکھیا کافراں مکے والیاں نے لن نؤمن، اسی ہرگز اے محمد تیرے تے ایمان نہیں لے آواں گے صلی اللہ علیہ وسلم۔ کدوں ایمان لے آواں گے؟ حتی تفجر لنا من الارض ینبوعا، ایتھے ساڈے واسطے زمین وچوں چشمے بہا دے۔ مکے دی پتھراں والی کالی سڑی روڑاں والی زمین جتھے پانی پین نوں نہیں لبدا، ساڈے سامنے ایتھے چشمے ابال کے وکھا، پھر تینوں مناں گے۔ اور دوسرا مطالبہ کی کیتا، او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا، تے یا انج کر تیرا بڑا سونا کھجورا انگوراں دا باغ ہونا چاہیے، انج کر ساڈے سامنے ایس پلاٹ اندر کھجوراں دے بوٹے انج کر کے چر رائٹ مر رائٹ اج میں مداری کر دے نے، انج کر کے کھجوراں دے تے انگوراں دے باغ اگ پین، کھجوراں دے درخت لگ جان، انگوراں دیاں ولاں چڑھ جان، تے انہاں باغاں دے وچ تو چھوٹیاں چھوٹیاں نہراں وگا دے۔ اسی اپنی اکھاں نال ویکھیے کہ آ باغ لگیا، آ کھجوراں لگیاں، آ نہراں وگ پیاں، آ انگوراں دیاں ولاں لگ پیاں۔ تیسرا انہاں کی آکھیا، او تسقط السماء کما زعمت علینا کسفا، یا اس طرح کر جویں تو سانوں ڈرانا ہے، او مینوں نبی نہیں منو گے اللہ دا عذاب آ جائے گا، جا اودوں تک نہیں مناں گے، آسمان ٹکڑے ٹکڑے کر کے ساڈے تے گرا دے۔ اے بھی کافر کہہ رہے نے، رب سارے کافراں دے مطالبے انہاں دی ڈیمانڈ قرآن بنا کے اپنے سونے مصطفیٰ نو سمجھان لگے نے کہ کافراں دے مطالبیاں دا میرے حبیب تساں جواب کی دینا ہے۔ آ سننا قرآن کافراں کی آکھیا، او تاتی باللہ والملائکۃ قبیلا، یا انج کر آسمانہ دے فرشتے تے رب تیرے نال آئے تے آ کے سانو آکھے منوئے نبی میرا، فرشتے بھی آن تیرے دائیں بائیں فرشتے ہون، فرشتے سانو کنوں پھڑ پھڑ چلو پڑھ کلمہ چلو چل پڑھ کلمہ، سانو فرشتے آ کے آکھن تے رب آپ آ کے سانو آ کے آویکھو واسطہ جے من لو نبی میرا جی میرا نبی جے، این کر کے رب بھی آئے فرشتے بھی آن تاں تینوں مناں گے۔ اس تو اگلا مطالبہ کافراں کی کیتا، او یکون لک بیت من زخرف، یا اس طرح کر تیرے واسطے ایک بہت سونا سونے دا گھر ہونا چاہیے، او ترکا فی السماء، تے ساڈے سامنے تو پوڑی لا کے آسماناں وال چڑھ جا۔
آسمانہ وال چڑھ جا ولن نؤمن لرقیک اسی تینوں چڑھ جاندیاں ویکھ کے کہ آ چڑھ گیا آسمان دا بوا کھل گیا محمد پہلے آسمان تے چلا گیا تیرا چڑھ جانا بھی ویکھ کے لن نؤمن لرقیک تیرا چڑھ جانا ویکھ کے بھی تینوں نبی نہیں مننا گے کدوں منو گے مر جانیو تہاڈا کرے مطالبہ بریکاں بھی لاندا کدے ہاں سنو کدوں مننا گے حتی تنزل علینا کتابا نقرأہ تو آسمانہ تے جائے او تو لکھی لکھائی کتاب لے کے آئے او کتاب تو لیا کے سانو آکے کتاب رب نے پڑھائی جے آؤ پڑھ لا اسی او کتاب دیاں تلاوتاں آپ کریے تے تاں تینوں نبی مننا گے لوگو ایتھے بھی عقیدے دی بات سن لو آ جڑی کتاب ہے اے کتاب آسمانہ تو انج نہیں آئی کدے ایک ایت آئی کدے 2 ایتاں آئیاں کدے ایک سورت آئی کدے 10 ایتاں آئیاں کدے 18 ایتاں آئیاں جویں مصطفیٰ نو لوڑاں پیندیاں گئیاں عرشاں والا رب جبرائیل نو کل کے قرآن دیاں ایتاں مصطفیٰ نو دیندا گیا سکھاندا گیا پڑھاندا گیا آپ حفظ کر دے گئے یاد کر دے گئے پھر آپ صحابہ نو لکھواندے جاندے سن فلاں سورت لکھو فلاں ایت فلاں سورت لکھو اس طرح 23 سالاں چ پورا قرآن اتریا ہے تے کافراں دی ڈیمانڈ کی سی اکو واری قرآن سارا لکھیا لکھ ایڈی وڈی کتاب موڈے تے رکھ کے لیا اور چاچا ابو جال پڑھ مر اسی پڑھیے تے پھر تینوں نبی مننا گے ورنہ ساڈا چٹا کوڑا جواب ہی جو کرنا ہی کر لیا سا نہیں مننا اے جے بھائیو رب دا قرآن اور رب دی قسمیں اساں تے قرآن کبھی انج سمجھیا نہیں بھی قرآن اے گلاں کردا ہے ساڈے ہاں قرآن کی ہے کہ جناب مولوی صاحب کو توید دیو نقش بنا کے دیو دکان پائیے گاہک نہیں آتا اساں قرآن رکھیا ہے گاہک پہچان واسطے اساں قرآن رکھیا ہے دکان دا افتتاح کرو ایک انا دیا کھونڈی والا مولوی بلاؤ ان کو یاسین والقرآن الحکیم یا اللہ اس دکان چ کاروبار پا پاویں فراڈ لائے پاویں جھوٹ بولے ہیرا پھیری کرے اللہ برکت پا لا الہ الا اللہ چل بھی کر لوں ساڈا قرآن اس واسطے ساڈا پیو مر جائے اما مر جائے نانی مر جائے دادا مر جائے مدرسے دے سارے نکے نکے نیانے بلا کے کوئی سیدھا سپارا کوئی پٹھا سپارا انگلا پھیری آن مشین چلائی جان کہتے بعد پتہ لگے ماشاء اللہ 10 قرآن ختم ہو گئے نے یا اللہ جو پڑھیا پڑھایا بابے آدم تو لے کے ایس میرے داڑھی مننے فراڈیے چور ڈاکو VCR ویکھن والا ہیرا پھیری کرن والا پیو اللہ 30 پارے قرآن چک سیدھا فرائٹ جنت ساڈا قرآن سمجھن والا دعوت والا فکر والا قانون والا عدل والا انصاف والا جھوٹ دی اور سچ دی جائز دی نجائز دی ونڈ کرن والا او انسانوں آ کرو آ نہ کرو آ جائز آ نجائز اے دسن والا قرآن اور رب دی قسم اسا کدی منیا ہی نہیں ساڈا قرآن او ہے لیکن اوہ قرآن دے کیویں کھول کھول کے اللہ کافراں دے مطالبے ہن آخر تے اللہ نے اپنا فیصلہ سنایا اللہ فیصلہ سانو اپنے دل اندر ریکارڈ کرن دی توفیق عطا فرما اللہ اس فیصلے دیاں آخری ساعتاں تے آخری کلمے جڑے نے سانو اپنا عقیدہ بنان دی توفیق نصیب فرما میرے پیارے رب نے کافراں دا سارا مطالبہ بیان کر کے ہن اپنے مصطفیٰ نو فرمایا کل اے میرے سونے کافراں نے آکھیا تسی میرے ولوں جواب اندر انج فرما دیو یا رب العالمین میں نہ کافراں دے سارے مطالبیاں دا جواب کی دیواں ذرا کن کھول کے بیٹھو اکھاں کھول کے میرے ول ویکھو قرآن اکھاں دے رائیں دل نو تاثیر پہنچے اور عقیدے ٹھیک ہو جان اللہ فرماندے نے کل سبحان ربی میرے سونے مصطفیٰ تسی فرما دیو سبحان ربی جڑے تسی مطالبے کیتے نے کافرو اے تے میرے رب دیاں شاناں نے میرے وس والا کام نہیں سبحان ربی
اے تے سارا میرا پاک رب دا کمال ہے، اے تے رب دیاں قدرتاں نے، اے رب دیاں شاناں نے۔ اللہ کن کہے تے پہاڑ بنا دے، اللہ نے کن کہہ کے سارا جہان بنا چھڑیا، اے میرے رب دی شان ہے۔ اگوں سوچ پیدا ہوئی، اے محمد صلی اللہ، جے اے رب دے کام نے پھر تسی کیجے، تسی کہندے ہو میں رب دا نبی ہاں، تہاڈی اتھارٹی کی ہے، تہاڈے کول اختیارات کی نے، تہاڈی طاقت کی ہے، ذرا اپنی حیثیت نو واضح تے کرو۔ رب اپنے مصطفیٰ دی زبان وچوں مصطفیٰ دا مقام کیویں بیان کردا ہے، قل سبحان ربی هل كنت الا بشر رسولا۔ اور لوگو اے کام کرنا رب دا کام ہے، اے رب دی قدرت ہے، میں کیوں نہیں کر سکتا؟ میں ہور کچھ نہیں جے بشر رسولا، میں تے پہلے انسان واں پھر رب دا رسول واں، رب نہیں جے رب نہیں جے رب دا رسولا، واہ میں رب نہیں جے رب دا رسولا۔ اور تاں واسطے میں کہنا وا مصطفیٰ کون ہے؟ سچا مرشد خلقت ساری دا، سچا مرشد خلقت ساری دا، او خاکی نوری ناری دا، جنوں خیر البشر ہے، بشر خیر میں نہ بہتر، سارے انساناں چو شان والا، نبیاں چو شان والا ہے انسان، آدم دی اولاد ہے، حوا دا بیٹا ہے، فاطمہ دا ابو ہے، حسن حسین دا نانا ہے، حضرت علی دے چاچے دا بیٹا ہے، بلال دا آقا ہے، رب دا رسول ہے، خاتم النبیین ہے، رحمت للعالمین ہے، امام المجاہدین ہے، لیکن ہے کون؟ سچا مرشد خلقت ساری دا، یعنی خاکی نوری ناری دا، او جنوں خیر البشر سارے بشراں تو اچھی شان والا اللہ جانے او کیڑا بندہ بد نصیب ہے جڑا مصطفیٰ نو چھوٹا بھرا یا وڈا بھرا مندا ہے۔ رب دی قسم ہے، جڑے مولوی کہندے نے کہ وہابی تے مصطفیٰ نو بھرا سمجھدے نے، وڈا بھرا سمجھدے نے، جڑا وڈا بھرا سمجھے او بھی بے ایمان ہے، تے جڑا کہندا ہے سمجھدے نے او بھی انہاں دے نال دا۔ غور کر لو غور، سچا مرشد خلقت ساری دا، یعنی خاکی نوری ناری دا، او جنوں خیر البشر پکاری دا، واوا صفتاں اس سردار دیاں آ ساڈے کولو سن سجنا، جے گلاں سننی ہے مدنی پیر دیاں، جیدے ناں دیاں قسماں رب کھاوے، جیدیاں انگلیاں چن نوں چیر دیاں، قرآن مکا دیتا قصہ ہے، نہ رب تے نہ رب دا حصہ ہے، نور میں نور اللہ نہیں، کل سبحان ربی هل كنت الا بشر رسولا۔ لوگوں میں پہلے انسان واں پھر اللہ دا رسول واں، تاں واسطے میں کہنا واں قرآن مکا دیتا قصہ ہے، نہ رب تے نہ رب دا حصہ ہے، او نور نہیں پر نوریت سرداریاں اس منیر دیاں، آ ساڈے کولوں سن سجنا گلاں سننیاں مدنی پیر دیاں، جدے ناں دیاں قسماں رب کھاوے، جیدی انگلیاں چن نوں چیر دیاں، وما علینا الا البلاغ المبین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ تلاوت کلام حکیم، جید علماء کرام کی تقاریر، نت نئے جہادی ترانوں کے والیومز، صاف اور بہترین MPX ساؤنڈ فلٹر پر پاکستان بھر میں بہترین آڈیو سیڈیز ریکارڈنگ کا مرکز، القادسیہ کیسٹ سیڈیز و کتب لائبریری، 4 لیک روڈ، چبرجی چوک، لاہور۔ فون 72305449۔